السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ علماء کرام نے مغرب تو لے کے ہون تکراں خطابات فرمائے نے، اللہ تعالیٰ قبول فرمائے، سارے آمین آکھو۔ اور تسی دیکھ رہے ہو اسٹیج دی زینت نے شیر اہل حدیث، شیر اسلام، میرے بڑے بھائی شیخ محترم حافظ محمد یوسف پسروری صاحب انشاءاللہ او مختصر خطاب فرمان گے، جامع اور خصوصی دعا فرمان گے، کیونکہ ساڈا اپنا ہی ماشاءاللہ پروگرام ہے۔ شیخ وکیل صحابہ قاری محمد افضل عزیزی صاحب سرپرست انجمن نداء الاسلام کھڑیاں خاص، انہاں دا حکم سی انشاءاللہ تعالی اگلے سال میں بیان کر دیاں گا، کیونکہ میرا ٹائم 9 بجے سی تھی، ہن 2 بج گئے میرا خیال ہے۔ چلو 2-4 شعر سنا دینے ہیں کہ وڈائی صاحب دے کپڑے سڑ گئے نے، اس بات پہ میں بڑا افسوس ہو رہے ہیں، وہ غم نال نہ میرے کو بیان نہیں ہونا۔ چلو 2-4 شعر سن لو تے پھر انشاءاللہ شعر حدیث خطاب فرمان۔ بابا جی عبدالصمد رحمہ اللہ مدینہ پاک گئے، اللہ سانو بھی مدینہ پاک لے جائے، اچھی آمین آکھو۔ اللہ تعالیٰ سانو ایسا سال حج کرا دے، اللہ تعالیٰ سانو ایسے سال ہی مکہ مدینہ بخا دے، شیر اسلام شیر اہل حدیث صاحب دے نال، وکیل صحابہ قاری محمد افضل عزیزی صاحب دے نال، اور چودھری مرتضی وڈائی صاحب، پائی مرتضی زانی صاحب، اور جنہیں علماء نے بابا جی عبدالصمد ویندے پیسی ایک حاجی لنگیا، انہیں تھلے چوکے جالی چمی مٹی چمی، بابا جی عبدالصمد ویندے پہنیو، پیرے دار کھڑا ہے، شرطہ کھڑا ہے، انہیں آکے حاجی یا اللہ اتو نکل جا، اے چومنا شرکے۔ بابے عبدالصمد نے اتھے کیمرہ ماریا، نقشہ کھچیا، تے بابا جی نے موتی پرو دیتے، ایک باری کہہ دیو سبحان اللہ، او پچھلے ستے ستے بھی کہہ دیو سبحان اللہ۔ پیرے دار نے کی آکھیا اس حاجی نو جن نے تھلے چوکے جالی چومی سی، انہوں پیرے دار کی آندے، تیرا بالا ہووے پردیسیاں، کیوں چومن جالی دیاں تارانوں، تیرا بالا ہووے پردیسیاں، کیوں چومن جالی دیاں تارانوں، جے تو عاشق نبی محمد دا دکھ دینا ہے کیوں پیرے دارانوں، جے چومنائی تاں چل مکے، جے راضی کرنائی اللہ نو، تھے حجر اسود چمی، نال رب دے کر بیت اللہ نو، روی ساری عمران چومندہ اس کعبے دیاں دیوارانوں، تیرا بھلا ہووے پردیسیاں، کیوں چومن جالی دیاں تارانوں، جڑی روزے دیو جالی او خاص پتل دیاں تارانے، پر نبی دے مزار دوالے او کھڑیاں پہرے دارانے، نیڑے قبر دیاں نہیں دیندیاں، اوہ کس مشرکت بدکارانوں، تیرا بھلا ہووے پردیسیاں، کیوں چومن جالی دیاں تارانوں، میرے نبی محمد اتے کئی پہرے بے شمارانے، پہلے باہر کھڑے سفاہی، اگے جالی دیاں تارانے، پھر جالیوں آگاں فرشتے، انج بن کے کھڑے کی تارانوں، تیرا بھلا ہووے پر
پردیسیا کیوں جمن جلی دیا تارانو اونا خاص فرشتیوں آگام کئی ہور بھی پہرے دار نے او نال نبی دن سوتے او تو وڈے سردار نے او سجے کھبے سوتے جاوے خلقی میں مزارانوں تیرا پلا ہوئے پردیسیا کیوں جمن جلی دیا تارانوں سجے پاسے صدیق دا پہرا جس ڈنگ چلے زیغار اندر او سب نبی نو سی ڈنگو اس ڈنگر نیدتا غار اندر میاں توسی روزے وچ کیویں چمو اس سید شاہ ابرارانو تیرا پلا ہوئے پردیسیا کیوں جمن جلی دیا تارانو کھبے پاسے عمر بہادر او جمن کی زینو نی دیندہ ہے جڑا نبی دانا فیصلہ مننے او جگڑا عمر مکیندہ ہے مونال نی جگڑا مکیندہ او ورطتائے تلوارانو تیرا پلا ہوئے پردیسیا کیوں جمن جلی دیا تارانو چھڑ عبد سمد را سارے چھڑ عبد سمد را سارے ایک مومن والا را پھڑی پاویں کار ہوئے یا روزے تے تو دم دم نبی تے درود پڑی جڑا دم دم نبی تے درود پڑے اوے بری کر دائی رب گنگارانو تیرا پلا ہوئے پردیسیا کیوں جمن جلی دیا تارانو انشاءاللہ میرے شیخ خطاب فرمان گے ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے جنہ منیا حکم پیغمبر دا تن من اسلام توارے نے ہے شان بلند صحابہ دا قرآن گواہی دے رہے آئے رحمان گواہی دے رہے آئے پیا مکی مدنی آقا دا فرمان گواہی دے رہے آئے رضی اللہ عنہم آنکھ کے اللہ اور چوک دیتے پردے سارے نے ہے شان بلند صحابہ دا اسلام دے نور مینارے نے او خاص شگرد پیغمبر دے او واقف باہر اندر دے او سمجھ اشارہ آقا دا ٹال جان دے سوچ سمندر دے آرے نال او جسم چران دے سن اوے کتے سولی لینو لارے نے ہے شان بلند صحابہ دا اوے جتھے گھوڑے اونا دے چار دے سن دشمن بھی جو وچ نہیں وڑ دے سن کیوں اے ناظرو بصحابہ دا اے ناظرو بصحابہ دا اے ناظرو بصحابہ دا اوے پہلا
تو دشمن ڈر دے سن اسلام دی عزت لئی انہاں نے وقت گزارے نے ہے شان بلند صحابہ دا اوے کرا صفت کی بیان پیاریاں دی قرآن دے خدمت گاراں دی سونے آقا دے حبداراں دی اوے جب محفل پابدی زیاراں دی جیوے جنت گرد ستارے نے ہے شان بلند صحابہ دا